تے میری سب دی خوش بختی کہ مالک نے سانوں زندگی چ فیر اک موقع دتا کہ اسی سائیاں دے ویہڑے چ حاضر ہوئے بیٹھے ہاں تے دعا ایہہ کرو کہ مالک ساڈا ایتھے مل بیٹھنا اپنی پاک تے بلند بارگاہ چ قبول و منظور فرمائے۔ میں مشکور ہاں میرے محترم جناب ہر دل عزیز شخصیت سلیم بھائی اور قبلہ بابا جی، جو بابا جی دے خادم نیں، گدی نشین بابا جی قبلہ سعید صاحب، جنہاں دے توسل نال مینوں سرکار دی بارگاہ چ حاضری دا موقع مل رہیا ہے۔ تے دعا ایہہ کرو کہ سائیں ساڈی ڈیوٹی قبول فرما لین۔ جتھوں جتھوں وی تسی آئے بیٹھے، مالک سب دا نا مل بیٹھنا قبول فرما لین۔ اک دفعہ ہو سکے تے مل کے سرکار دی بارگاہ درود پاک پڑھ لو۔ میں اپنی حاضری دا آغاز کر رہیا، مل کے محبت نال شامل ہو جاؤ۔ صلی اللہ علیک یا نا، ایکو ڈیلے کھولنی ذرا دی نا۔ ڈیلے کنا نہیں، تسی کھولو، اسی کیویں پڑھنا ہے؟ کھولو، کھولو تسی۔ حضور بابا جی بلھا شاہ سرکار میری پہچان ہے، کلام الحمدللہ سائیاں کول نا جی۔ کسے نے پچھیا کہ بڑی رب رب کردے ہو، کدی رب نوں تکیا وی جے؟ اسی سائیاں دی درگاہ تے حاضر ہوئے بیٹھے ہاں کہ رب نوں تکیا وی جے؟ ویکھنا ہووے کہ شکل و صورت چ دیکھیا جاوے۔ تے سائیں بلھا شاہ سرکار دی قلم اٹھی، سرکار فرماندے نیں، توجہ کرنی ہے۔ ہاں، مٹی دا کلبوت بنا کے تے وچ وڑ بیٹھا ای آپے، آپے منڈے، آپے کڑیاں تے آپے بندے ماپے۔ آپے منڈے، آپے کڑیاں تے آپے بندے ماپے۔ توجہ، کہ آپے مارے، آپے مارے تے آپ جواوے۔ تے آپ ہی کرے سیاپے، بلھے شاہ دی ذات کی پچھنا اے۔ تینوں عشق لگے تاں جاپے، بلھے شاہ، شاہ دی ذات کی پچھنا اے۔ تینوں عشق لگے تاں جاپے۔ اور سائیں فرماندے نیں کہ رب ملنا کنہاں نوں ہے؟ توجہ کرنی ہے، میرے بزرگ حضرات بیٹھے ہو، دعا لینی ہے آپ توں۔ فرماندے نیں کہ رب رب کردے، رب رب کردے بڈھڑے ہو گئے، یارو ملاں پنڈت سارے۔ توجہ، او رب دا کھوج پتہ نہ لبھیا، ایویں سجدے کر کر ہارے۔ تے رب تاں تیرے، رب تاں تیرے اندر وسدا۔ یار وچ قرآن اشارے، بلھے شاہ رب اوس نوں ملدا، جیہڑا یار توں تن من وارے۔ بلھے شاہ، بلھے شاہ رب اوس نوں ملدا، جیہڑا یار توں تن من وارے۔ میرا یار توں تن من وارے۔ اور دن گزر گیا، رات ہو رہی، رات دا پچھلا پہر وی ہونا، اسی سائیاں دی ڈیوٹی چ بیٹھے ہاں۔ توجہ کرنی ہے، سائیں ساڈی ڈیوٹی قبول فرما لین، اک دفعہ کہو آمین۔ اچی کہہ دو ذرا آمین۔ سرکار فرماندے نیں کہ رب رب کردے ہاں، کہ راتیں جاگے شیخ سداویں، تے رات نوں جاگن کتے۔ او در مالک دا مول نہ چھڈدے، بھاویں سو سو، سو سو پیون جتے۔ در سائیاں دا، در سائیاں دا چھڈدے نہیں، بھاویں سو سو پیون جتے۔ توجہ۔ تے ساری رات، ساری رات یار دا پہرا دیندے، او بیلیا، دنے جا رڑاں تے ستے۔ اٹھ بلھے شاہ، توں وی یار منا لے، نہیں تاں بازی لے گئے کتے۔ بلھے شاہ، توں وی یار منا لے، نہیں تاں بازی لے گئے کتے۔ اور دوستو، ایہہ ساری گل ہے عشق دی۔ اگر عشق نہ ہوندا تے میدان کربلا دے اندر گردن نہ کٹائی جاندی۔ اگر عشق نہ ہوندا تے حضرت بلال بھکھدے کولیاں تے نہ لیٹدے۔ توجہ کرنی ہے، ہر اک انسان دا آپو اپنا رنگ ہے، ڈھنگ ہے یار منان دا۔ سرکار بلھا شاہ سرکار نے اک اگے نچے، سید ہو کے اک رائی دی بیعت کیتی تے اجر کی ملیا؟ توجہ کرنی ہے کہ بیٹھا ہووے جے شاہ عنایت اگے، تھوڑے جیہے گلے دے دیو۔ بیٹھا ہووے جے شاہ عنایت اگے، بلھا لا کے ہار شنگار نچے۔ کیوں نہ پتھر وی پگھل کے ہون پانی، جدوں سامنے یار دے یار نچے۔ کیوں نہ پتھر وی پگھل کے ہون پانی، جدوں سامنے یار دے یار نچے۔ تے ملے تار نال تار تے او ناچ ہوندا، ہے او ناچ کاہدا جو بے تار نچے۔ ساقی اک اگے بلھا نچیا سی، اگے بلھے دے کئی ہزار نچے۔ او ساقی اک اگے بلھا نچیا سی، اگے بلھے دے کئی ہزار نچے۔ عین عشق جنہاں نوں لگ جاندا۔ عشق دی گل ہو رہی ہے۔ عین عشق جنہاں نوں لگ جاندا، سین سک جاندے وانگ او کانیاں دے۔ او کجھ سک جاندے، توجہ، کجھ سک جاندے، کجھ مک جاندے، کجھ مار دیندے لوگ طعنیاں دے۔ تے کسے عشق دا، کسے عشق دا نام بدنام کیتا، کجھ سڑ گئے وانگ پروانیاں دے۔ وارث عشق دے بدے نہیں چھٹدے، چھٹ جاندے نیں قیدی جیل خانیاں دے۔ وارث عشق دے بدے نئیں چھٹدے، چھٹ جاندے نیں قیدی جیل خانیاں دے، چھٹ جاندے نیں قیدی جیل خانیاں دے۔ اور سرکار فرماندے نیں کہ عشق تے آتش دوویں برابر، پر عشق دا سیک ودھیرا۔ اگ تے ساڑے ککھ تے کانے، پر عشق ساڑے تن میرا۔ اگ تے ساڑے ککھ تے کانے، پر عشق ساڑے تن میرا۔ تے اگ دا دارو، توجہ، اگ دا دارو اے پانی منگے، او دسو عشق دا دارو کیہڑا؟ بلھے شاہ، اوتھے کجھ نئیں سجھدا، جتھے عشق نے لا لیا ڈیرا۔ بلھے شاہ، اوتھے کجھ نئیں سجھدا، جتھے عشق نے لا لیا ڈیرا۔ اور سرکار دی آخری رباعی پیش کر رہیا ہاں۔ دنیا تے رہ کے بندہ نا جی، کسے کول گھر آ جائے، گڈی آ جائے، پیسے آ جان، کہندا جی میں تے امیر ہے ہی ساں، میرا باپ میرے توں وی زیادہ امیر ہے، میرا دادا اس توں وی زیادہ امیر سی۔ انسان بذاتِ اپنی اوقات بھل جاندا ہے، لیکن فقیر ہمیشہ عاجزی دا درس دیندا ہے۔ توجہ کرنی ہے، سائیں فرماندے نیں کہ نہ کر مان روپئیے والا، تے نہ بنھ بہوں وڈے پگے۔ توجہ کرنی ہے دوستو، نہ کر مان، نہ کر مان روپئیے والا، تے نہ بنھ بہوں وڈے پگے۔ او کھرا کھوٹا پہچان لین گے، جدوں گیو صراف دے اگے۔ کھرا کھوٹا پہچان لین گے تے جدوں گیو صراف دے اگے۔ او صراف لوک کیہڑے نیں؟ اولیاء اللہ، جنہاں دے در تے اسی حاضر ہونے تے ساڈے دلاں دا حال بخوبی جاندے نیں۔ توجہ کرنی ہے۔ کھرا کھوٹا پہچان لین گے، جدوں گیو صراف دے اگے۔ تے مالوں پورا، مالوں پورا تے وزنوں کھوٹا، جدوں سٹ سرے تے لگے۔ بلھے شاہ، توں کوڈھی ہو جا، تینوں وٹا مول نہ لگے۔ بلھے شاہ، توں کوڈھی ہو جا، تینوں وٹا مول نہ لگے۔